ہمارے محترم جناب مرزا زیغم صاحب کی والدہ صاحبہ مئی صاحبہ مرحومہ مغفورہ کی روح کو اصال ثواب کے لیے جو حفاظ کرام نے قرآن مجید فرقان حمید پڑھ کے میرے ملک کیے ہیں، 5 قرآن پاک ہیں، سورہ یاسین شریف ہے، سورہ رحمان ہے، سورہ ملک ہے، درود پاک ہے، کلمہ شریف ہے۔ آپ حضرات نے بھی جو کلام مقدسہ پڑھی ہے وہ ساری میرے ملک کر دیں، اجتماعی طور پہ دعا کرتے ہیں، آمین۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد مبارک وسلم وصلی علیہ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی سید المرسلین وعلی آلہ واصحابہ اجمعین۔ یا اللہ تیری بارگاہ دے اندر التجا ہے، جو بھی ذکر اذکار کیتا گیا، قرآن پاک دی تلاوت ہوئی، بالخصوص سورہ یاسین شریف قرآن پاک دا دل ہے، یا اللہ سورہ یاسین شریف دا ورد کیتا گیا، درود پاک پڑھیا گیا، اسماء الہی پڑھے گئے، ذکر اذکار کیتا گیا، اصال ثواب دی نیت دے نال جتنے بھی صدقات و خیرات کیتے گئے سب نو اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرما۔ اس دا ثواب بالخصوص تیرے پیارے محبوب امام الانبیاء سید الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیتاً تحفتاً ادباً احتراماً پیش کرنے قبول اور منظور فرما۔ اس دا ثواب حضور دے والدین کریمین سعیدین طیبین طاہرین، حضور دی ازواج مطہرات، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین، جنہ دی تعداد کموں پیش 1,24,000، سب دی اروانوں میرے مولا اس کلام پاک دا ثواب پہنچائیں۔ خصوص بالخصوص کسر صداقت دے شہنشاہ، منبع صدق و صفا، معدن جود و عطا، انبیاء تو بعد سب تو افضل و اعلیٰ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، خلیفہ دوم سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا حضرت علی شیر خدا پیکر حیا داماد مصطفیٰ مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی روح مبارک نو بھی میرے مولا اس کلام پاک دا ثواب پہنچائیں۔ جمی مفسرین مفکرین محدثین ائمہ مجتہدین، امام اعظم امام ابو حنیفہ، امام محمد، امام مالک، امام یوسف، ان پاکاں دی ارواح نو بھی اس کلام پاک دا ثواب پہنچائیں۔ جمی مفسرین مفکرین محدثین، جمی اہل بیت اطہار، شہیدان کرب و بلا، تمام سلاسل دے بزرگان دین جو دنیا تو تشریف لے گئے، یا اللہ جنہاں تیرے دین دیاں خدمتاں کیتیاں، لوکاں نو دین سکھایا، دین پڑھایا، سب دی ارواح نو اس کلام پاک دا ثواب پہنچائیں۔ ساڈے شیخ کامل مرشد کامل حضور قبلہ عالم سرکار خواجہ سخی زندہ پیر صاحب رحمۃ اللہ علیہ، آپ دے درجات دے اندر بھی بلندیاں عطا فرمائیں۔ یا اللہ دیگر اس علاقہ دے اندر جتنے نیک برگزیدہ ہستیاں دنیا تو چلیاں گیاں، جنہاں دے شب و روز تیری عبادت وچ بسر ہوئے، ذکر فکر وچ بسر ہوئے، یا اللہ صراط مستقیم تے جنہاں نے زندگی بسر کیتی، سب دے درجات وچ بلندیاں عطا فرمائیں۔ میرے سمیت جتنے عاشقان رسول یا اللہ تیرے بندے تیرے گھر وچ بیٹھے نے، تیری بارگاہ ہاتھ پھیلائے بیٹھے نے، یا اللہ تو سمیع ہے، تو بصیر ہے، تو علیم ہے، تو خبیر ہے، تو سنن والے ہیں، جانن والے ہیں، دیکھن والے ہیں، خبر رکھن والے ہیں۔ اس محفل پاک دی برکت دے نال سب دے زندگی دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرمائیں، 5 وقت دی نماز پڑھن دی توفیق عطا فرمائیں یا اللہ، اور بالخصوص تکبیر اولا دے نال مسجد شریف دے اندر آ کے با جماعت نماز پڑھن دی توفیق عطا فرمائیں یا اللہ، قرآن پاک دی تلاوت دی بھی توفیق عطا فرمائیں۔ قرآن پاک دے اندر جو تیرے احکامات بیان ہوئے انہاں دے مطابق زندگیاں بنان دی توفیق عطا فرمائیں۔ کثرت دے نال اپنے محبوب دی ذات تے ہدیہ درود و سلام بھی پیش کرن دی توفیق عطا فرمائیں یا اللہ، سب نو صراط مستقیم تے استقامت نصیب فرمائیں یا اللہ۔ ختم پاک دی نورانی محفل ہے، ذکر پاک دی نورانی
قرآنی محفل ہے، اگر کوئی بیمار تیرے گھر وچ آیا بیٹھا ہے کل بیماراں نو شفا عطا فرمائیں، اگر کوئی پریشان حال بیٹھا ہے اس دی پریشانی نو دور فرمائیں، اگر کوئی مقروض تیرے گھر وچ بیٹھا ہے یا اللہ اس دے قرض دور ہونے دے اسباب پیدا فرمائیں، اگر کسی دیاں رزق دی کمی ہے اپنے خزانیاں چوں کھلیاں روزیاں عطا فرمائیں، کسی دیاں اولاد نہیں ہے نیک نرینہ اولاد بھی عطا فرمائیں، جنہاں گھراں وچ نا اتفاقی اتفاق پیار اور محبت پیدا فرمائیں۔ یا اللہ ختم پاک دی محفل ہے، بالخصوص ذکر پاک دی برکت دے نال، قرآن پاک دی ختمات دی برکت دے نال، ہدیہ درود و سلام دی برکت دے نال، سورہ یاسین شریف دی برکت دے نال، یا اللہ ساڈے برادر طریقت محترم المقام عزت مآب مرزا زیغم صاحب دی والدہ صاحبہ مائی صاحبہ مرحومہ مغفورہ دی کامل بخشش اور مغفرت فرمائیں، مائی صاحبہ دیاں عالم برزخ دیاں منزلاں نو آسان فرمائیں، مائی صاحبہ دی قبر نو اپنے نور دے نال روشن اور منور فرمائیں، با تقاضۂ بشریت زندگی دیاں ساریاں خطاواں نو معاف فرمائیں، زندگی دے اندر مائی صاحبہ نے جتنے اعمال حسنہ کیتے یا اللہ بالخصوص نماز پڑھی، روزے رکھے، تلاوت قرآن پاک کیتی، سخاوت کیتی، قبول فرما کے بخشش مغفرت اور بلندی درجات دا سبب بنائیں، یا اللہ مائی صاحبہ نو ہمیشہ ہمیشہ واسطے عذاب قبر تو محفوظ فرمائیں، یا اللہ مائی صاحبہ نو ہمیشہ ہمیشہ واسطے قبر دیاں سختیاں تو محفوظ فرمائیں، مائی صاحبہ دی قبر نو تا حد نگاہ کشادہ روشن اور منور فرمائیں، یا اللہ مرزا زیغم صاحب نے اپنی زندگی دے اندر جو اپنے والدین دی خدمت کیتی ہے، تیرے رب دا قرآن وچ علل اعلان حکم ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، یا اللہ انہوں نے جو اپنے والدین دی تابعداری کیتی خدمت کیتی، یا اللہ ساری زندگی انہوں نے خوش رکھیا، یا اللہ اج انہاں تے فضل فرماندے ہویاں انہاں دی طرفوے جتنی کاوش ہے اپنے والدہ صاحبہ دی روح سال ثواب واسطے انہاں دی طرفوے نظر نیاز دعا اپنی بارگاہ وچ قبول فرما کے انہاں نو اپنی جناب وچ اجر عظیم عطا فرمائیں، ہر میدان وچ مرزا زیغم صاحب نو فتح کامیابی تے کامرانی نصیب فرمائیں، یا اللہ انہاں دی عزت دے اندر اضافہ فرمائیں، یا اللہ انہاں دے رزق دے اندر اضافہ فرمائیں، یا اللہ صوم و صلات دی انہاں نو پابندی نصیب فرمائیں، یا اللہ انہاں نو ساری زندگی کسے غیر دے سامنے جھکنا نصیب نہ فرمائیں، ہمیشہ اپنے در تے جھکنا نصیب فرمائیں، اپنے محبوب دی محبت نصیب فرمائیں، اہل بیت اطہار دا پیار نصیب فرمائیں، صحابہ کرام دا ادب نصیب فرمائیں، یا اللہ جتنے سنگی ساتھی دعا وچ بیٹھے نے انہاں دی دین اور دنیا بہتر فرمائیں، سب دے گھراں دے حالات بہتر فرمائیں، مرزا زیغم صاحب دے کاروبار دے اندر دن دگنی رات چگنی ترقی عطا فرمائیں، ساڈے ملک پاکستان دی خیر فرمائیں، ساڈی پاک فوج دے حوصلے بلند فرمائیں، اسلام دا بول بالا فرمائیں، مسلمان دنیا دے جس جس کونے وچ بھی پریشان حال نے اپنی آزادی دی جنگ لڑ رہے نے، یا اللہ سب نو آزادی نصیب فرمائیں، اس علاقہ اس محلہ اس بستی تے اپنی رحمتاں برکتاں دے نزول فرمائیں، وَأُفَوِّضُ أَمْرِي إِلَى اللَّهِ إِنَّ اللَّهَ بَصِيرٌ بِالْعِبَادِ، یا اللہ مرزا زیغم صاحب نے اپنی والدہ صاحبہ دی روح سال ثواب واسطے جو دعا دا اہتمام کیتا، ختم دا اہتمام کیتا، جتنے صدقات و خیرات کیتے قبول فرما کے انہاں دی والدہ صاحبہ دے درجات وچ بلندیاں عطا فرمائیں، اساں ساریاں دے والدین دی بخشش اور مغفرت فرمائیں، درجات وچ بلندیاں عطا فرمائیں، وصلی اللہ تعالی علی حبیبہ محبوبہ سیدنا و مولانا محمد وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ عشق نبی میرے دل میں بے سما جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ
جو رنگ کے جامی پر رومی پہ چڑھایا تھا، رومی پہ چڑھایا تھا، اس رنگ کی کچھ رنگت مجھے پہ بھی چڑھا جانا، اس رنگ کی کچھ رنگت مجھے پہ بھی چڑھا جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا، قدرت کی نگاہیں میں جس چہرے کو تکتی ہیں، قدرت کی نگاہیں میں جس چہرے کو تکتی ہیں، اس چہرہ انور کا دیدار کرا جانا، اس چہرہ انور کا دیدار کرا جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا۔ اور قابل غور شعر، اس شعر کو دل میں جگہ دیجئے۔ جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل، جس خواب میں ہو جائے دیدار نبی حاصل، اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا، اے عشق کبھی مجھ کو نیند ایسی سلا جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ بنا جانا، اے کاش ریاضائے پیغام مدینے سے، اے کاش ریاضائے پیغام مدینے سے، سرکار بلاتے ہیں تم نعت سنا جانا، سرکار بلاتے ہیں تم نعت سنا جانا، مجھ کو بھی محمد کا دیوانہ